بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، وزارت اطلاعات پنجاب اندر جس عورت نے سب توں ودھ گند پایا، اخباراں تے ایجنسیاں توں سرکاری اشتہاراں دے بدلے سرعام کمیشن منگی تے لٹ مار دا اجیہا بازار گرم کیتا، جیہدی مثال ماضی چ کتھے نہیں ملدی، اوہ بدبخت عورت سابق ڈی جی پی آر روبینہ افضل سی۔ زنانی ہون کارن میں ہمیشہ ایہنوں عزت دتی، اپنی بھین آکھیا تے اپنے سنگیاں نوں وی ایہہ تلقین کیتی کہ جے کر کوئی زنانی اپنی ترقی دیاں راہواں طے کردی اے تے سانوں اوہدے لئی آسانیاں پیدا کرنیاں چاہیدیاں نیں۔ پر مینوں حیرانی اوس ویلے ہوئی جد ایہہ زنانی نے اختیار ہتھ چ آؤندیاں ہی ایہہ سمجھ لیا کہ سرکاری وسائل ایہنوں پیو دادے دی وراثت چ ملے نیں۔ ہن اپنیاں کئی نسلاں دی بھکھ نہ مٹائی تے فیر سمجھو سانوں بینا لالچی کس آکھنا اے۔ سو اس لالچ تے ہوس دی مجسم مورتی نے جنا مال کمایا جا سکدا سی، کمایا۔ ہور تے ہور مینوں تے خشنود علی خان جیہے تگڑے لوکاں نوں وی سدھے سدھے آفر کراؤندی رہی کہ کمیشن دیو تے اشتہار لے لوو۔ پہلے تے اساں دوویں ایہدی جرأت تے حیران ہوئے تے فیر فیصلہ کیتا کہ جے کر ساری عمر گج وج کے کمیشناں دتیوں بغیر صحافت کیتی اے تے ہن بڈھے وارے ایس زنانی نوں راضی کرن دے چکراں چ اپنی انا نہیں گوانی۔ سو اسیں دوواں سنے بہت سارے اخبارات نے دو ٹوک فیصلہ کیتا کہ کمیشناں بدلے اشتہار لین والیاں تے لکھ لکھ لعنتاں تے اوہناں حرام خوراں اتے کروڑاں لعنتاں بھیجدے ہاں، جیہڑے کمیشن خوری دی دلالی نال اپنا منہ کالا کر رہے نیں۔ میں پہلاں وی آکھیا سی کہ ایہہ زنانی ڈی جی پی آر ہوندیاں ہویاں وی اپنی متعلقہ وزیر عظمیٰ بخاری تے وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز دے خلاف کم کر رہی اے۔ پہلی گل تے ایہہ ہے کہ ایس زنانی نے ڈی جی پی آر دے میڈیا سیل چ کئی لوک اجیہے وی بھرتی کیتے سن، جیہڑے تنخواہ تاں سرکار توں لیندے سن تے کم نواز لیگ دی لیڈرشپ دی کردار کشی دا کردے سن۔ جدوں نواز لیگ دی حکومت آئی تے ایہہ زنانی فیر وی باز نہ آئی۔ صحافیاں نوں گلیں باتیں ایہہ دکھ رو رو سناندی رہی کہ عظمیٰ بخاری نے اس نوں تنگ کیتا ہویا اے۔ اس نے ایہہ وی آکھیا کہ عظمیٰ بخاری تے مریم اورنگزیب اشتہاراں چوں کمیشن منگدی اے تے میں جیویں ددھ دی دھوتی اجیہی کسے لٹ مار دا حصہ نہیں بن سکدی۔ حالانکہ حالات ایتھوں بالکل مختلف سن۔ عظمیٰ بخاری جیہڑیاں پرانیاں سیاستدان نیں تے میڈیا نال اوہناں دا تعلق گھٹو گھٹ 25 ورھے پرانا اے، اوہ تمام تر معاملات نوں بڑی باریکی نال جاندیاں سن۔ ایہو وجہ بنی کہ جد اوہناں نے ڈی جی پی آر چ ہون والی لٹ مار دا حساب کیتا تے سر پھڑ کے بہہ گئیاں۔ اس توں اڈ بہت سارے صحافیاں تے اخبار مالکاں نے وی عظمیٰ بخاری، مریم نواز تے مریم اورنگزیب ہوراں نوں ثبوتاں نال روبینہ افضل دی کرپشن تے حرام خوری دی تفصیل پیش کیتی۔ ہن جد اس بی بی نوں لٹ مار دی کھیہ کھان پاروں عہدے توں ہٹا دتا گیا اے تے ایہدے کولوں سچ دا سامنا نہیں کیتا جا رہیا۔ ایہنے لمیاں دیہاڑیاں دا سلسلہ رکن پاروں ہن بعض اخباراں تے کجھ صحافیاں راہیں اک کمپین شروع کر دتی اے کہ مریم اورنگزیب، مریم نواز تے عظمیٰ بخاری ہوری مینوں کرپشن تے مجبور کر رہیاں سن تے میں ایہدا حصہ بنن توں انکار کیتا، جیہدے پاروں مینوں عہدے توں ہٹا دتا گیا۔ ایڈی چاتر زنانی گھٹو گھٹ میں تے اپنی حیاتی چ نہیں ویکھی۔ پھپھے کٹنی دا لفظ سنیا ضرور سی، پر ایہہ کس بلا دا ناں ہوندا اے، پہلی وار پتہ لگا اے۔ ہن چور نالے چھتر دی مثال بنی روبینہ افضل ایہہ کمپین کروا رہیاں نیں کہ اوہناں رمضان دے دوران اک اجیہی کمپین دے بل جاری کرن توں انکار کیتا سی، جیہڑی میرٹ اتے چینل 7 نوں نہیں سی دتی گئی۔ ایہہ چینل 7 والے جنے صاف ستھرے نیں، ایہدا وی مینوں چنگی طرح پتہ اے۔ ایہہ بل جاری کرن توں انکار کیوں ہویا، اوہ وی کوئی ڈھکی چھپی گل نہیں۔ معاملہ سدھا سدھا کمیشن دا سی، جیہدے پاروں ایس زنانی نوں عہدے توں ہٹایا گیا اے۔ اگلی گل ایہہ وی سن لوو کہ میں بذات خود نیب، اینٹی کرپشن تے وزارت اطلاعات نوں ایہہ عرضی دے چکیا واں کہ روزگار بھلیکھا دے چیک ایس زنانی نے کئی مہینے صرف اور صرف ایس وجہ توں سائن نہیں سن کیتے کہ میں ایہنوں صاف جواب دتا کہ کمیشن دین تے لین والیاں اتے رب دی لعنت۔ ایس بی بی نے برسرعام آکھیا کہ میں بھلیکھا اخبار تے صحافت دے چیک سائن نہیں کرنے، میرا جو وگاڑ سکدے ہو وگاڑ لوو، میں ایہناں نوں نہ اخبار چھاپن دینا اے تے نہ صحافت کرن دینی اے۔ میں اودوں وی واشگاف لفظاں چ آکھیا سی کہ کئی ورھیاں توں چھپن والا بھلیکھا کل وی پوری آب و تاب نال چھاپے چڑھ رہیا سی تے آئندہ وی انج ہی چھپدا رہوے گا۔ جنہاں دی توں فرنٹ پرسن ایں، اجیہے کئی کنجر آئے تے کئی گئے۔ جتھوں تک تیری اپنی بدمعاشی دا تعلق اے تے بہت سارے معاملات تیرے زنانی ہون کارن ساڈے راہ وچ آن کھلوندے نیں۔ میں ایہہ وی آکھیا سی کہ تاریخ دی روڑی اتے تیرے جیہیاں بدبودار ٹاکیاں سڑدیاں پئیاں نیں تے آؤن والے ویلے وچ وی تیرے جیہے کرپٹ لوکاں دا ذکر ایسے تھاویں ہووے گا۔ اج فقیر دی کہی گل ثابت ہو گئی۔ بھلیکھا یا روزنامہ صحافت انج ای چھپ رہے نیں جیویں بلھے شاہ دا ناں گجدا وجدا ملنگاں دی شان بن کے موجود اے۔ پر توں اپنے کرتوتاں پاروں ہن اپنی کرپشن دا پورا حساب دیئیں گی۔ سجنو تے مترو، اخیر اتے اک انتہائی اہم گل یاد آ گئی اے کہ بہت پہلاں مینوں اک سیانے آکھیا سی کہ جے کر تسیں اپنی اولاد نوں رزق حلال نہیں کھواؤ گے تے فیر نتیجہ بھگتن واسطے تیار رہنا۔ میں اس گل نوں مزید نہیں ودھانا چاہندا، پر ایہہ ضرور آکھاں گا کہ جے کر تسیں سرکاری ملازم ہو تے فیر اوہناں لوکاں دا انجام اپنے ذہن چ ضرور رکھو جنہاں دیاں دھیاں ماپیاں دے سر چ کھیہ پا کے نس جاندیاں نیں۔ جے کر اپنے بالاں نوں حق حلال دی رکھی سکھی کھواؤ گے تے تہاڈے سر چ کھیہ دی تھاویں شملے والی پگ ہوئے گی۔ سو سب دے حق اندر دعا اے کہ اوہ حرام خوری توں بچے رہن تے اپنی آل اولاد نوں رزق حلال کھوا کے عزت والی حیاتی جین۔ حرام خور کمیشن مافیا دے ہر کل پرزے اتے لکھ لکھ لعنتاں تے حق حلال دی ماڑی موٹی لونی مسی کھان والیاں نوں ڈھیر سلاماں۔ اجازت دیو، رب راکھا۔